صحابہ نے قسم رب دی نبی دا دین چمکایا، محمد دی شریعت کو لہو دے نال رنگ لایا، کرے لوکاں دی مزدوری ہووے حاکم حکومت دا، کہ اج توڑی ڈسے چرچا اودی عظمت عدالت دا، جائیں 22 لکھ مربع میل تے حق سچ ہے منوایا، صحابہ نے قسم رب دی نبی دا دین چمکایا، محمد دی شریعت کو لہو دے نال رنگ لایا،